بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, اج دی ایک نوی ویڈیو دا آغاز کرنے ہاں. تے جس طرح تہاڈے نال میں پہلے وی گلاں شیئر کیتیاں سی کہ میں کنک دی مکمل تہانوں ویڈیو بہاواں گا, تے تسی ویڈیو نوں انشاءاللہ تعالی انجوائے کرنا ہے. میں اس ٹائم جا رہا ہاں کنک گواڑ واسطے, تے کئی وی پھڑی ہے تے پانی وی لاونا میں, تے اس ٹائم مشین لگی ہے, شاید تہانوں وہ نظر آتا ہوے, پیچھے بندے لگے نے مشین, تے اے میں کھال ٹپ لیا, تے میں اس ٹائم پانی نوں پھیرا مار کے تے پھر میں اتنے کنک تے جانا ہے, تے کنک گاہ دی وی تہانوں وہانے آ. ان شاء اللہ تعالیٰ تسی ویڈیو نوں انجوائے کرنا ہے, اینڈ تک ساڈی ویڈیو ویکھنی ہے. تے میں اس ٹائم وٹ دے اتنے بالکل لگا جانا, پانی بھی لایا تے نال کنک بھی گاہنے پے, تے چلو ویڈیو سٹارٹ کرنے ہاں. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کنک کہیں ویکھ لو تسی.